مہربانی جناب ملک احمد نواز جایا صاحب، ملک شاہ نواز جایا صاحب، رائی صاحب، حافظ ملک محمد امیر صاحب، امین صاحب، حافظ ملک محمد امیر صاحب، رائی صاحب چنکی، اور ادھی گھرو خان صاحب شفا اللہ خان روکڑی نو 50 روپے شکریہ جی، مانی خان مچلا صاحب شکریہ جی، مار مار بیٹا صاحب، باقر کمار صاحب جی، خان صاحب میں پاواں گا جناب، او میرا دل ناشا اقبال فیصل بال صاحب دا حکم جی، وڈو مسکین صاحب تشریف لے آؤ جی، بڑی مہربانی خان صاحب، وڈو مسکین صاحب، بساں گجرات دیاں بھول گیا ڈھولے کواں گلاں پچھلی رات مہربانی راجا امن نواز صاحب بہترین گاری ہو جھکی دیگری دے ویلے چولے تو
عوام حضرات شفاء الله.